دعویٰ کر سکتا سی اے مشرق چو طلوع تے مغرب چو غروب میں کر رہا ہوں جدو ابراہیم علیہ السلام نے فرمانا کہ میرا رب مشرق چو طلوع تے مغرب چو غروب کر دے اللہ نے عزیل فرشتے نے فرمایا فرشتے ہو ذرا سورج دیاں تناباں کھڑ کے پکڑ لو عرض کی دیا اللہ وجہ کی ہے فرمایا جے نمرود نے آکھے آؤ اے مشرق جو طلوع میں کرنا ہو تے مغرب جو غروب میں کرنا ہو تے سورج نو کھچ کے مغرب چ لے جایا جائے اج تو بعد سورج پھر مغرب جو طلوع ہویا کرے گا مشرق جو غروب ہویا کرے گا فرشتیاں عرض کی دیا اللہ تیری قانون قدرت بدل جائے گا فرمایا سادہ قانون بدل جاوے یار جھوٹا نہیں پہنا چاہیے یار نہیں جھوٹا پہنا چاہیے انہو کان صدیق نبی صدیق ہے نا صدیق دا معنی ہوندا ہے پتہ کی ایک ہوندا صادق ہوندا صدیق صادق دا معنی ہوندا ہے کہ جیڑا جو ویکھے او کہہ دے وے جو ویکھے او کہہ دے وے صدیق ہوندا جو کہہ دے وے او ہو جائے اے صدیق نبی ہے نا جو کہہ دے وے ہو جاوے اللہ فرمایا ساڈا قانون بدل دا وے یار دا قول نہیں جھوٹا ہونا چاہیے میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینے سچے مرد بھائی سچے مرد صفائی والے جو کچھ کہنے زبانوں مولا پاک منیندہ آئو اے پکی خبر آسانو اے پاک پتندہ دولہ حضرت بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ چشتیاں دا امام فرد الفرید فرد الافراد فرد واحد حضرت بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ شکر بڑی پسند ہے نا بابے نو اینی شکر پسند ہے بابے نو آج بھی جڑا بابے نو ملن جاوے بابا نو شکر دا لنگر دے کے بھیج دے ایک دن بابا جی پاک پتن دی گلی چ کھڑے تھے ایک تاجر بوریاں بھر کے نا شکر دیاں تے منڈی وال لے کے جا رہے آپ نو شکر دی خوشبو آئی تے قریب آ کے پوچھ دینے اے بوریاں چ کی ہے تاجر نو خیال آیا کہ جی میں آکھے شکر ہے تے بابا جی نے کہنا کھواؤ میں نو بوریاں کھولیاں پڑھ گیا منڈی چو لیٹ ہو جا میں کہنے لگا بابا جی اے نمک ہے تے بابا جی فرمان لگے چلو جی نمک ہی ہوئے گا انہیں جا کے جدو منڈی میں بوریاں کھولیاں سارا ہی نمک وہ لکھاں دا نقصان ویکھیا نا دوڑ کے بابا فرید کو لے آ کے قدم پکڑ لے تے کہنے لگا بابا جی معاف کرے آجے نمک نہیں شکر سی فرمایا جاؤ جی شکر ہی ہوئے گی انہیں جا کے منڈی چوے کے ساری بوریاں دی شکر بن گئی بیرم خان پتہ لگیا کہنے لگا بڑا عجیب بابا ہے شکر دا نمک بنائی جاندے نمک دی شکر بنائی سچے مرد صفائی والے جو کچھ کہنے زبانوں مولا پاک منیندہ اوہو پکی خبر آسانوں حضرت خواجہ زکریا ملتانی رحمت اللہ علیہ بابا فرید نو ملنا ہے یہ دو میں یار سننا نعرہ کی لگا جائے اللہ محمد کنے یار کتنے پتہ لگ گیا بابا فرید بھی چاہاں یاران مانن والا تھا شاباش چاہاں یاروں چے کہ بابا فرید حضرت خواجہ زکریا ملتانی یار سانا پس اللہ محمد تے
چار یار او چار یار کہہ رہے ہیں حاجی خواجہ کتب تے ملن آئے نا یار دو کرسیاں تے بیٹھے تے حضرت زکریا ملتانی رحمت اللہ علیہ فرمان لگے بابا فرید نو اے ولایت دی کیڑی منزل تے پہنچے ہو تے بابا فرید فرمان لگے حضور میں ولایت دی اس منزل تے پہنچ گیا کہ آ جڑی کرسی تے تسی بیٹھے ہو نا ایک کرسی نو میں کدے آکھا نا اڈ آپ نے جی این نہیں فرمایا تے کرسی اڑ گئی اوپر جا کے حضرت خواجہ زکریا ملتانی رحمت اللہ علیہ فرماتے ہیں حضور مینوں تے نیچے اتارو فرماتے ہیں نیچے آ جے میں کدوں آکھے اڑ حضرت میں گل بھی کرتا سا سچے مرد صفائی والے جو کچھ کہن زبانوں اے انڈیا چک شہر احمد آباد اتھے کلہ دے ولی دا مزار حضرت قطب عالم رحمت اللہ علیہ اچھ شریف دے سادات خاندان چنے وضو کر کے تے تہجد دی نماز پڑھے جا رہے تھے آپ نا اندھیرے چ کسے ٹھوکر لگی کسے چیز نہ تے اندھیرے چ بیٹھ کے اس چیز نو ہاتھ لگایا تے سخت محسوس ہوئی تے اپنے آپ نو فرمان لگے ہورے لکڑی ہے کہ لویا ہے کہ پتھر ہے اٹھ کے فرمان دے ہورے کی ہے جب فجر دی نماز تو بعد لوگ نماز پڑھ کے گزرے تے چانن ہویا تو لوگاں ویکھیا دے ایک پاسے لکڑی ہے ایک پاسے لویا ہے ایک پاسے پتھر ہے تے ایک پاسے ویکھ کے لوگ کہندے نے ہورے کی آج بھی چیز آپ دی قبر تے موجود ہے انگریز جدو بر صغیر تے قابض ہوئے نا تے انگریز وہ چیز نو کٹ کے یورپ دیاں لیبارٹریاں چلا گئے تے جدو رپورٹ آئی تے رپورٹ تے لکھیا سی کہ ایک پاسے لویا ہے ایک پاسے لکڑی ہے ایک پاسے پتھر ہے ایک پاسے ہورے کی ہے سچے مرد صفائی والے جو کچھ کہن زبان ہو تے جے انہیں ولیاں نے مرتبے دیتے نے تے جڑا ہوئے نبیاں دا دادا اللہ فرمائے سورج دیا تنابہ کھٹ کے پکڑو جو ابراہیم علیہ السلام دا دشمن اج پکارے تے تسی سورج اج مغرب تو طلوع ہویا کرے گا ساڈا قانون بدل جاوے یار نہیں جھوٹا پہنا چاہیے تھا ابراہیم علیہ السلام نمرود دے دربار چ کھلوتے نمرود نے آکھے نو آگ وچ ساڑ دیو او اگلا امتحان شروع ہو گیا والانفس اللہ فرماندا میں کدے جان لے کے بھی آزماواں گا ابراہیم علیہ السلام نو قید کر دیتا گیا پورے بابل شہر دے اندر اعلان کر دیتا گیا کہ فلاں تاریخ نو ابراہیم نو آگے چ سٹیا جاوے گا اگ واسطے لکڑیاں کٹھیاں کرو ماما گھر چ منت ماندیاں تے نظر ماندیاں جے میرا پتر بیمار ول ہو گیا تے میں ابراہیم نو ساڑن واسطے اینے من لکڑیاں دیواں گے اپنا مذہبی فریضہ سمجھنے ابراہیم نو ساڑنا کوئی کہندا جے میرا کاروبار ٹھیک چل گیا تے میں اتنے من لکڑیاں ابراہیم نو ساڑن واسطے دیواں گا لوگ صبح جنگل وچ جاندے نے شام تک لکڑیاں کٹ کے اس میدان وچ لیا کے رکھ دے جتھے ابراہیم نو جلانا سی دیوار بنا دیتی گئی اہل علم نے ارشاد فرمایا تقریباً 70 گز بلند دیوار سی یا بعد نے 40 گز لکھی 40 گز چوڑی 70 گز لمبی ارد گرد کئی میل دے اتے انہوں نے دائرے بچے دیوار بنا کے لکڑیاں جمع کرنی شروع کر دی تھیاں اتنی لکڑیاں جمع کی تھیاں کہ انہوں نے جدو اگ جلائی گئی تے کئی مہینے تک اگ جل دی رہی اگ پہلے سرخ رنگ دی ہوئی پھر نیلے رنگ دی ہوئی پھر کالے رنگ دی ہوئی اتنی شدید اگ ہو گئی اتنی شدید آگ کہ کئی میل تک کوئی پرندہ اگر اس ہوا دے اگ دے اوپر تو اڑدا گزر جاندا ہے تے او کباب بن کے اگ وچ گر جاندا ہے کئی میل اوپر تے کئی میل دور تک اس اگ دے قریب کوئی نہیں جا سکتا اتنا سیک ہے ابراہیم علیہ السلام دے جلاون واسطے جدو اے انتظام ہو گئے تے ہن سوچی پے گئے اتنی زبردست آگ جل گئی ہے کہ کئی میل تک دے قریب کوئی نہیں جا سکتا تے ابراہیم نو وچ کون سٹ کے آوے گا قریب تے جا کوئی نہیں سکتا ایک ظالم بول کے کہنے لگا میں مشین بنا کے دیواں گا منجنیق انہیں منجنیق بنائی کہ بیچ ابراہیم علیہ السلام نو کئی میل دور تو سٹو گے تے ابراہیم ہوا چڑھ کے آگے چ جا کے گرن گے انہیں منجنیق تے بنا لی یہ بار جنگا دے کم بھی آئی کہ دے پتھر رکھ کے دشمن دی فوج نو تباہ کیتا جاندا سی اللہ نے او جنہیں منجنیق بنائی سی انہوں زمین دے اندر دنسا دیتا اس زمین دے اندر دنس گیا گرامی قدر حضرات جدو ابراہیم علیہ السلام دا آیا نا جان دا پرچا آپ نو بند دیتا گیا منجنیق دے تے فرشتیاں دیا چیخیں نکل گئی عرض کیتی ایڈا لاڈلا نبی ہون آگے ویچے سڑے گا اللہ نے فرمایا فرشتے چپ کر جو اے آج یار دا معاملہ ہے آج یاران دا معاملہ ہے
فرشتیاں تے حورا نے عرض کی یا اللہ ساتھوں نہیں ہو ویکھیا جانا. اللہ نے فرمایا فرشتو جاؤ جے ڈائی درد دل رکھ دیو جاؤ جا کے میرا ابراہیم دی مدد کرو. ابراہیم علیہ السلام جڑے پہلے اکبل سٹیا گیا بارش دا فرشتہ آگے کہنے لگا سونے آئے جے اجازت میں بارش برسا دے واؤ اس ساری اگ نو بجھا دے واؤ. فرمایا اما الی کا پلاؤ فرمایا جا میں نہ تیرے نال کمی کوئی نہیں. ایک فرشتہ آیا کہنے لگا میں ہوا دا فرشتہ ایڈی تیز ہوا چلاوا اسے اگے تے نہ دشمنوں نو ساڑ دے واؤ. فرمایا چلا جاؤ مینوں تیری لوڑی کوئی نہیں. جبریل آ گئے عرض کی سونے جے اجازت دے میں نہ پر مار کے اگ بھی بجھا دے میں دشمن بھی ساڑ دے واؤ. فرمایا جبریل تیری مہربانی پر میں نے ذرا جلدی دس اگ کنے جلائی ہے. کہنے لگے اللہ نے جلوائی ہے. کہ آپ فرمان لگے کہ جلیل ساڑن چرا دی ہے خلیل ساڑن چرا دی ہے بچ جبریل دقیقم. تیرے توکل بس بھئی تیرے توکل اللہ تو قربان جاواں. جدو ابراہیم علیہ السلام این اگ دے قریب پہنچے نا این اگ دے قریب تے ابراہیم علیہ السلام مسکرا رہے کوئی چہرے تے رنجیدگی نہیں. نمرود تے دی ساری قوم کٹھی ہو کہ آج تے ابراہیم سڑ جائے گا معاذ اللہ. پر نوجوانوں ماننا والا دے رہنے والے ہو جدو ابراہیم علیہ السلام این اگ دے قریب پہنچے نا اللہ دی آواز ہے جبریل. جے تسی جاگ دو تو میں ایک گل سنا دے ہاں. جبریل نو کسے پوچھا سی تیرے طاقت کتنی ہے. جبریل کہندا جتنی دیر چ انسان اکھ جھپکدا ہے نا اتنی دیر چ میں سدرۃ المنتہا تو لے کے زمین دی تحت و سرا تک 70 چکر لگا لینا وہاں 70 چکر. علامہ اسماعیل حقی رحمت اللہ علیہ صاحب روح البیان نے لکھیا کسی نے پوچھا جبریل کا دے پوری طاقت نال بھی اڑے ہیں. کہنے لگا زندگی چ 4 مرتبہ پوری طاقت نال اڑے ہیں. پوچھا کدو کہنے لگا پہلی بار ادو جدو ابراہیم علیہ السلام نو کافرہ نے آگے چ سٹیا تے ابراہیم اگ دے بالکل قریب پہنچ گئے تے میں سدرہ تے بیٹھا سا. اچانک اللہ دی آواز آئی جبریل دوڑ عرض کی تھی یا اللہ حکم آوے. فرمایا میرا ابراہیم اگ دے قریب پہنچ گیا جلدی کر جنت دا تخت لے کے ٹر جاؤ تے جا کے ابراہیم دے پیراں چ بچھا دے. فرما دے میں سدرۃ اڑیا تے جنت وچ گیا جنت چ تخت لے کے اجے ابراہیم اگ تک نہیں پہنچے میں تخت قدماں چ جا کے بچھا دیتا. پوچھا دوسری بار آکھیا دوسری بار جدو ابراہیم نے پتر دے حلق تے چھری رکھی نا تے چھری حلق دے اتے تے اس طرح پھرن لگے میں سدرہ تے بیٹھا. اللہ دی آواز ہے جبریل دوڑ عرض کی تھی یا اللہ حکم ہوے. فرمایا جلدی جاؤ میرے اسماعیل دے گلوں میں نہ کٹیا جاوے. جبریل کہندے نے میں سدرہ تے اڑیا جنت گیا تے جنت دا دنبا لے آ کے ابراہیم دے پتر دے پاؤں کھچ گئے تے نیچے جنتی دنبا لٹا دیتا. پوچھا تیسری بار کدو اڑیا. آکھیا جد یوسف نو ویراں نے کھوج سٹیا تے رسی کٹ دیتی یوسف پانی والے جا رہے. اللہ دی آواز ہے جبریل دوڑ پانی میرے یوسف دے پیراں نو نہ لگے تے میں جنت گیا جنت دا تخت لے آ کے یوسف دے قدماں تھلے بچھا دیتا. پوچھا چوتھی بار کدوں. آکھیا جدو جنگ احد دے اندر کملی والے دا ہونٹ زخمی ہویا تے خون دا قطرہ زمین وال ٹریا. اللہ فرمایا جبریل جے میرے یار دا خون دا قطرہ زمین تے ڈل گیا تے قیامت تک زمین نے سبزہ ہی پیدا نہیں کرنا. کہتا جے خون دا قطرہ زمین تے نہیں پہنچیا تے میں جا کے تلیاں بچھا کے انہوں تلیاں تے چک لے آؤ. او مانا والا والے ہو اے او جبریل ہے جنہوں رب نے محمد قدم چمن لی پیدا کیتا. کہ جبریل ایڈی جلدی آ سکتا ہے پھر حسین دا نانا ہی آ سکتا.
علامہ یوسف نبہانی رحمت اللہ علیہ جواہر البحار فرما دینے انما خلق لخدمت النبی، اللہ نے جبریل نو پیدا ہی محمد دی خدمت کرن لئی کیتا ہے، تے جڑا خدمت لی پیدا کیتا ہے او تاں ایڈی جلدی آوے جاوے، تے جڑا نبی ہے ہی تیری جان دے نیڑے۔ رب کعبہ دی قسم ہے، رب دسنا چاہندا ہے تینوں دکھ بعد چاہندا ہے مدینے خبر پہلے پہنچ جاندی ہے، مت فکر مند ہو جبریل سدرہ تے بیٹھے، اللہ فرما جبریل دوڑ کے جا، یا اللہ حکم ہوئے فرما یا نار کونی بردم و سلام علی ابراہیم، اے اگ میرے ابراہیم لئی ٹھنڈی تے گلزار ہو جا۔ ابراہیم اگ وچ آئے، ابراہیم جدو پہنچے نا تے آپ اگ وچ تے آپ نے اس طرح کر کے جھاتی ماری تے ادھر گلاب دے پھول، ادھر موتیے دے، آ چمبیلی دے، پیچھے گٹے دے۔ ابراہیم علیہ السلام باغ وچ بیٹھ گئے، ماں پہ روندی سی باہر کھڑی، ماں نے اے اس طرح ویکھیا کہ میرا ابراہیم سڑیا نے، تے ماں رو کے کہنے لگی ابراہیم میں بھی آواں؟ آکھیا امی جی کلمہ پڑھ دے آؤ تے لگے آؤ۔ ماں بھی اندر گئی، ابراہیم دا متھا چوم کے باہر آ گئی، قوم پہ ویکھے 40 دن تک حضرت ابراہیم علیہ السلام اگ وچ بیٹھے رہے۔ کسی نے ابراہیم علیہ السلام نے پوچھا سی حضور ساری زندگی امتحان دے دیں گزر گئی، کدے زندگی چ موج بھی کیتی جے؟ فرمایا زندگی چ ہوئی 40 دن موج کیتی جڑی اگ وچ گزارے سن۔ یہ وہی ابراہیم خلیل اللہ علیہ السلام نے 40 دن اگ وچ گزار دیتے، جان دا پرچہ بھی حل کیتا۔ جدو آئے نا بھوک دی واری 12,000 بکریاں سن رب دے نبی کول، کنیاں؟ آ جڑا تساں ہن بولے نے دا مطلب ہوندا اسی صاحب بس کرو، تے میں بس کر دے لگا، بندے پھر بھی کدے متھے لگنا ہوندا۔ کنیاں بکریاں سن؟ 12,000 بکریاں سن، تے 12,000 بکریاں دی حفاظت علی ابراہیم علیہ السلام نے 1,000 کتا رکھیا سی۔ علامہ مولا معین الدین کاشفی رحمت اللہ علیہ فرما دے کہ حضرت ابراہیم علیہ السلام نے ہر کتے دے گلے چ 1,000 مسقال سونے دا ہار پایا سی، ہر کتے دے گلے چ 1,000 مسقال سونے دا ہار۔ تے کسی عرض کیتی حضور دنیا نو سونا لبدا نہیں، تساں کتے دے گلے چ پایا ہے، وہ بھی 1,000 مسقال سونے دا ہار ایک کتے دے گلے چ، تے 1000 کتا۔ سنو ابراہیم علیہ السلام دا جواب، تے اج دی میری تقریر دا نچوڑ جملہ تے رات نو جا کے اسے جملے تے سوچ کے تے رات گزارے اجے۔ پوچھیا سونے دا ہار تے کتے دے گلے چ، آپ نے فرمایا دنیا دا مال ہے جتھے سونا لگدا میں اوتھے ہی رکھیا۔ یہ دنیا دا مال جتھے سونا لگدا میں اوتھے ہی رکھیا۔ پیر باہو نے فرمایا سی نا کہ ادھی لعنت دنیا اوتے تے پوری دنیا داراں ہو، جنہ راہ مالک دے خرچ نہ کیتی لین غضب دیاں ماراں ہو، پیواں کولوں پتر کو ہاوے پٹھ دنیا مکاراں ہو، جنہ ترک دنیا دی کیتی باہو اوہی لیسن باغ بہاراں ہو۔ ابراہیم علیہ السلام ایک دن بکریاں چارے تے کولوں نہ فرشتیاں عرض کیتی یا اللہ نبی تیرا ہوئے تے 12,000 بکریاں رکھیاں۔ اللہ نے فرمایا جاؤ ابراہیم کو امتحان لو میرے نا تے وار دے وے۔ اچھا فرشتے آگے امتحان لے، درویشاں والا روپ ڈھال کے نا تے فرشتے کولوں گزرے تے فرشتے کی فرد کر دینے اللہ ہو اللہ ہو اللہ۔ مسجد دا نامی اللہ والی تے پڑھو اللہ، بے مرشدہ چپ روے مرشد والا بولے اللہ ہو اللہ ہو اللہ اللہ اللہ۔ اللہ دا آواز آیا وے کلی اے فقیر دی وچوں، اللہ دے نبی ابراہیم دے کنا چ جدیں اللہ دی آواز گئی چیخ مار کے بیہوش ہو گئے، ہوش آیا اٹھ کے کہن لگے ادھی کر پھر سنایا جے۔ انہاں آکھیا جی مول لگدا ہے، فرمایا میریاں ادھیاں بکریاں لے لو مینوں یار دا ذکر سنا۔ 6,000 بکریاں لے لو،
ادیاں تو اڈیاں تے ادیاں ساڑیاں نہ کہ ٹھیک ہے 6000 بکریاں سائیڈ تے کر کے تے فرشتے پھر پہ پڑھ دینے اللہ آپ چیخ مار کے بیوں سے ہوش آیا ذرا پھر سنایا جی کہنے لگے ابراہیم مل لگ بے فرمایا دوسریاں 6000 بکریاں بھی لے لو انہوں نے دوبارہ اللہ دا ذکر کیتا پھر بیوں سے اٹھ کے فرمان لگے پھر میرے یار دا ذکر سنایا جی کہنے لگے مل لگ جائے فرما دینے ماں دے کوئی نہیں میں نے یار دا ذکر سناؤ میں تو اڈیاں بکریاں چاریا کرا تواڈیاں بکریاں چاریا کراں گا فرشتے اپنی اصل حالت چ آ گئے تے کہن لگے ابراہیم سانو تیری بکریاں دی لوڑ کوئی نہیں اسی تے آزماؤنا ایسا پر سمجھ آ گئی دنیا دار یار چن کے بنا دے رب نے بھی یار چن کے بنایا واتخذ اللہ ابراہیم خلیلا رب نے بھی یار چن کے بنایا لو بھائی اوکھ دا بھی امتحان پاس کیتا جان والا بھی کیتا خوف والا بھی کیتا ہن آ گئی اللہ نے فرمایا والانفس والثمرات مال چ گھاٹا بھی پہ گیا ہے جان دی واری آئی تے آگے چ چھال مار دیتی تے جدو آیا نا سارے تو اوکھا تے ڈاڈا امتحان پنجواں امتحان والثمرات اللہ فرمایا میں تیرا پھل لے کے آزماواں گا تیری اولاد لے کے آزماواں گا تے آ 12-13 سال دا پتر ابراہیم دا اسماعیل علیہ السلام نبیان دی جد میرے نبی دا دادا اسماعیل فلما بالغ معہ السعی جد باپ تے پتر دا موڈا برابر ہویا نا تے باپ ملک شام پہ وسد ہے تے پتر اپنی ماں دے نال ملک مکہ پہ وسد ہے روزانہ ابراہیم علیہ السلام اپنے پتر نو ملک شام تو نا ہر جمعرات نو ملنا دے سن صبح براق تے بیٹھ کے ٹر دینے دوپہر ویلے پہنچ دینے شام پتر نہ ویلا گزار کے شام نو براق تے بیٹھ دینے تے ملک شام واپس اپنی دوسری بیوی حضرت سارا تے دوسرے پتر اسحاق کول ٹر جان دینے ماں حاجرہ پہاڑاں وچ پتر نو پہ پالے ادو مکہ شہر جے آباد نہیں سی صرف پہاڑ سن آب زمزم کی میں آیا مکہ کی میں آباد ہویا کعبہ کی میں بنیا اے پھر کدے آیا عرض کرنگا میں بس جڑی آیت پڑھی موڈے تے گفتگو عرض کر رہا ابراہیم علیہ السلام نے خواب ویکھیا کہ میں پتر نو ذبح پیا کرنا صبح اٹھ کے نہ تے آپ نے 1000 اونٹ ذبح کر دیتا اگلے دن پھر آباد ابراہیم پتر ذبح کر صبح اٹھ کے 1000 گائے ذبح کر دیتی تیسری رات پھر آواز آئی پتر ذبح کر خیال آیا کہ پتر کون ذبح کر دے آپ نے بکریاں ذبح کر دی تھیں 1000 چوتھی رات خواب آیا اٹھ پتر ذبح کر ڈاڈا امتحان آ گیا ابراہیم علیہ السلام ملک شام تو ٹورے تھے ملک مکہ آگے اپنی بیگم حاجرہ نو فرمان لگے میں دعوت تے جانا ہے تے ذرا پتر نو تیار کر ماں سی تے ماں او سی جڑی بیوی بھی نبی سی تے ماں بھی نبی دی سی ماں رمض نو سمجھ گئی ماں نالے پتر نو کنگی کرے تے نالے روے سرما پاوے تے روے پتر نو کپڑے پہناوے تے روے اسماعیل حیران امی جی میں تے ابو نہ دعوت تے چلے تسی کیوں روندے ہو ماں نے تیار کر کے سینے نہ لا لیا اماں کہنے لگی وے پتر آج تیرا نہیں آج ماں دا امتحان ہے وے پتر تیری ماں نے تینوں پہاڑاں وچ پالے آئی تیرے باپ نے اج تینوں ذبح کر دینا تے پترا جدوں باپ چھری تیرے حلق تے رکھے اس ویلے بولی نا جے تو بول پیا تے دنیا کہے گی کہ خون تے جنگا سی دودھ بھیڑا سی تے پترا میں تینوں جنگلاں چ پالے آئی اج میں تینوں دسنیاں باپ دا ادب کی ہوندا تے پترا باپ دا ادب اے ہوندا کہ باپ چھری بھی پھیر دے وے تے پترا ابو سامنے بولی دا نہیں اس ماں دی عظمت صدقے جاواں پتر نو سینے لگا کے کہنے لگی تے پترا جی بولی نا اج ماں دی لاج رکھنی اج میری تربیت امتحانی اس ویلے اسماعیل نے ماں نو جھپا ماریا عرض کیتی اما رونا کہ اج امتحانی آ گیا ہے تے میں بھی انج پاس کراں گا قیامت تک دنیا آکھے گی حاجرہ ورگی ماں کوئی نہیں اسماعیل ورگا پتر کوئی
جدا امتحان دیواں گا قیامت تک ماواں تیرے تے ناز کرن گیاں تے پتر میرے تے ناز کرن گے. پھر باپ نے جدو حلق تے چھری رکھی نا تے فرشتے رو پے. عرض کی تھی ابو جی چھری پھیرو نا. باپ نے 70 بار چھری پھیری تے لوں نہ کٹیا. غصے نہ چھری نو پتھر تے ماریا تے پتھر دے 2 ٹکڑے ہو گئے. تے چھری نو فرما لگے پتھر نو کٹ دیتا ہے تے نبی دا حلق ہی نہیں کٹ دی ایڈا نازک. چھری کہہ لگی حضور مینوں الزام نہ دیو, مینوں دسو اگ دا کام بھی تے ساڑنا ہے نا. فرمایا ہاں. تے عرض کر دی حضور پھر آگ نے توانوں کیوں نہیں سی ساڑیا. فرمایا انہوں تے اللہ دا حکم سی. تے کہنے لگی چھری حضور انہوں تے اللہ نے ایک بار ہی حکم دیتا, مینوں رب نے سویر دا 70 بار حکم دیتا ہے یہ اسماعیل دا وال بھی کٹیا دوزخ چ ساڑ دے مانگا. چھری پکڑ کے تے پھر پتر دے حلق تے رکھ کے فرما لگے جڑا تینوں حکم ہے تو کر تے جڑا مینوں حکم ہے میں کری جانا. پتر دے حلق تے چھری پھیری جا رہے. بچے نے عرض کیتی ابو جی لگدا پتر دا حسن ویکھ کے کٹن نو دل نہیں کردا تے انج نہیں کر دے میرا چہرہ زمین وال کر دیو تے حضور مینوں الٹا رکھ کے چھری پھیر دیو. باپ نے پتر دا جدو چہرہ زمین تے رکھیا نا اللہ نے فرمایا فلما اسلم وتلہ للجبین. پروردگار نے فرمایا جدو باپ نے پتر دی پیشانی زمین تے رکھ دتی ونادیناہ ان یا ابراہیم. اللہ نے فرمایا ابراہیم پتر اٹھا لائے. عرض کی دیا اللہ وجہ کی ہے. فرمایا پتر دی پیشانی زمین تے رکھی آؤ تے پتر بچ گیا. اللہ فرمایا ایمان والے آؤ ابراہیم نے پتر دی پیشانی زمین تے رکھی پتر بچ گیا. پیشانی زمین تے رکھیا کرام بچ جائے گا. تو زمین تے پیشانی سجدے چ رکھیا کر یہ بچنا ہی. لو بھائی میں گل مکا دیتی. مینڈا ذبح ہو گیا. ابراہیم پتر لے کے گھر آ گئے. جدو گھر آ کے تو میں باپ تے پتر بیٹھے نا تے ابراہیم علیہ السلام پتر نو فرمان لگے لے پترا میرے ورگا کائنات چ سخی کوئی نہیں. عرض کیتی ابو جی کیویں؟ فرمایا ایڈا لاڈلا میرا پتر 90 سال دی عمر دے بعد پتر ملیا تے 12 سال دی چڑھدی جوانی تے اللہ نے حکم خواب چ دیتا تے میں او دی راہ چ قربان کر دیتا. میرے ورگا بھی کو سخی ہونا ہے. تے پتر کو بول کے کہنے لگا تسی نہیں میں بڑا سخی ہاں. فرمایا تو کیویں سخی ہے؟ عرض کیتی ابو جی تہاڈا تے ایک ہور بھی پتر ہے اسحاق. تساں تا اونوں ویکھ کے اکھاں ٹھنڈیاں کر لینیاں تے میری تے اکو ہی جان. میں وہ بھی اپنے باپ تے پیچھے قربان کر دیتی تے بڑا سخی تے میں ہی ہاں نا. اللہ فرمایا جبریل جا دوویں پیو پتر دا فیصلہ کر کے آ. جبریل آ کے کہنے لگے اللہ فرماندا دوویں چپ کر کے بیٹھے رہو بڑا سخی میں ہی ہاں. ابراہیم کہنے لگے یا اللہ پتر میں قربان کیتا. پتر کہنے لگا یا اللہ جان میں دیتی تے بڑا سخی تو کیویں؟ اللہ فرمایا ابراہیم ویکھ لا پتر تیرا بھی نہیں لیا تے جان تیری بھی نہیں لئی تے اجر قیامت تک دوواں نوں عطا کر دیتا ہے. وڈا سخی میں ہی ہاں. ابراہیم علیہ السلام دا جدو آخری ویلا آیا نا تے اسرائیل آ کے کہنے لگے حضور چلیے ویلا ہو گیا چلیے. او اسرائیل جڑا روزانہ حضرت ابراہیم نو نہ ملن ہوندا سی یار سی اسرائیل. آپ نے فرمایا سی جدو میرا موت دا ویلا آوے ذرا مینوں پیغام پہلے بھیج دے بھی میں ذرا تیاری کر لواں. یہ رب دا یار ہے جڑا کہہ رہا ہے مینوں موت دا یاد کرا دے بھی میں تیاری کر لواں. ایتھے وال سارے چٹے ہو گئے سانوں کدے یاد ہی نہیں آیا موت دی تیاری کر لئیے. نہیں نا یاد آیا کدے. اسی سمجھنے اسی مر گئے تے دنیا چلنی ہی نہیں. ساڈے بغیر تے دنیا چل ہی نہ سکدی. اسی تے مرنا ہی نہیں. جا جا کے قبرستان دے کے چکر لگا کے آ اوتھے تیرے ورگے لکھاں ماواں دے پتر لیٹنے جڑے کپڑے نوں وٹ نہیں سن پہن دیندے. اج انہاں دی مٹی خراب ہوگی تے حال پوچھن والا بھی کوئی نہیں. ابراہیم علیہ السلام دے کول اسرائیل آگے تے عرض کیتی چلیے. فرمایا تو انج تے نہ کر میں تے آکھیا سی پیغام بھیجی. حضور میں 3 پیغام بھیجنے. فرمایا مینوں ملے نہیں. عرض کیتی میں ویکھ رہا مل گئے نے. فرمایا کیڑے پیغام؟ عرض کیتی حضور چھوٹے ہوندے سو بڑے ہو گئے ہو وال کالیوں چھٹے ہو گئے تے جوانی تو بڑھیپا آ گیا. اب میرے تے 3 پیغام سن تے جدو وال کالیوں چٹے ہون لگ پے جدو جوانی تو بڑھیپے وال ٹر پویں تے جدو چھوٹے تو بڑا ہو جاویں پھر سمجھ آیا کر میرے آؤں دا ویلا ہو گیا. ابراہیم علیہ السلام فرمان لگے جان لی تے میں تیار ہاں پر جا میرے مالک نو پوچھ کے آ یا اللہ تو تے اعلان کیتا ابراہیم میرا یار ہے. واتخذ اللہ ابراہیم خلیلا. اللہ نے ابراہیم نو خلیل تے یار بنائے تے کدے یار نے بھی یار نو ماریا. اسرائیل گئے تے عرض کیتی یا اللہ ابراہیم پہ پوچھ دینے میں آؤں لی تے تیار ہاں پر کدے یار نے بھی یار نو مارے.
اللہ فرمایا جا اسرائیل جا کے میرے محبوب تے میرے یار نو کہہ دے کہ یار نے یار نو کدے نہیں ماریا پر یار بلاوے تے یاراں کدے نام ہی تے نہیں کیتی یار بلاواں تے یاراں کدے انکار بھی نہیں کیتے ابراہیم علیہ السلام نے فرمایا اچھا جے میرا یار ہی بلاندا تے پھر چلنے ہاں گلاب دا پھول اسرائیل نے پیش کیتا ابراہیم علیہ السلام نے گلاب دا پھول سونگے تے روح پرواز کر گئی ابراہیم علیہ السلام دی میں مختصر سیرت بیان کی تھی پھر کدے آئے تھے انشاءاللہ باقی ماں دا گلہ کرا گے اللہ میری توڑی حاضری قبول